کر دیے دعا خیر نال ولے تیرا قافلہ قسمت محمد دی دھی دی ایک پتر دے جنازے تے تیر دوسرے دا تیرہ تے جنازہ انشاءاللہ بشرط زندگی اشرا مرمل رہا پھر طیب شاہ جی کول پیران کول انشاءاللہ بشرط زندگی 11 تو 12 اشرا آواز زیادہ کریں دعا منگدا اللہ انہوں موت جلدی آوے جنہوں زہر ملی ہوئی ہوئے ہر شاہ بڑا اوکھا ہوندہ ہے ہر لمحہ بڑا اوکھا ہوندہ ہے جنہوں زہر ملی ہوئے انہوں ساہ نہیں آدھا بسم اللہ کرا اللہ پتران دی خیر کرے وعدہ وفا ہو گیا اگو زندگی دے ملیں قسمت یا نصیب تقریباً 12:30 بجے دا میں آیا بٹھا آپ میں بٹھایا نے تھوڑا جا انتظار کرو ایک بات اور کرا پھر ایک وین کر دے یہاں زندگی دا نہیں پتا کڑے موڑ تے مک جاوے میں تے بابا جی آپ آکھیائی قبلہ تو برآمدگی کرا لو میری حاضری ہو گئی لیکن علی ابن علی دی زدائیت ہے ممبر تے جاؤ مصحف حوالے نال ایک 17 دو پڑھ جاؤ جناب دی نوکری ہو گئی حاضری ہو گئی بسم اللہ پردہ پیا بیو مظلوم دی مجلس پردہ جے کن زہر دے جام پلائے گئے جندے جگر دے ٹکڑے باہر آئے اتبال یتیم کرائے تھوڑا جی کو کریں بھائی آواز زیادہ کر کے تھوڑا جی کو کریں میں پیادہ جدا قبرستان چو میت ولیا اتے ظلم دے تیر چلائے گئے جندے پتر غریب دی لاش اتے اتے گھوڑے آنا بجوائے گئے سونا استقبال کی تئی یہ اجلی رات زہر ملی ہے ماتمی نال میری گل ہے اٹھدا باندھا دیواران دے آسرے لیندہ نانے دی قبر تے آکے پیدا نانا شفا نہیں قبر دی جا منگن آیا نبی دی قبری چوازی کوئی آمن دے وے نانے دا انکار کوئی نہیں ماتمیوں اگر جملہ سمجھو تے اگلا لفظ کھاں نانے دی قبر تو شاید اتھے مجلس مکمل ہو جائے نانے دی قبر تو ماں دی قبر تے ایویں آیا ہے جو میں کربلا حسین اکبر دی لاش تے آیا مہربانی جنہ رات دے سویلے نہیں سونے ہائے کی تھی دکھ ملے نا دکھ تے ماما نو دسے جان دیں ماں دی قبر تے بیٹھ کے پیادے اماں 70 واری اگے 76 یا 72 دفعہ تاریخ ہے جے اگے ظاہر ملی ہے نانے کول گئے ہم قبر چوازی کیوں گئے ہیں نانے کول اماں قبر دی جا منگن قبر چوازی نانے کول نہ جاویں متا بہنا میتی چو تیر کٹھن ہائے حسین صدہ میرے کول آ جاویں اماں دی جاگیر حاضر ہے ماں دی قبر تو اٹھیا بسم اللہ کرا ہائے میں صدقے جاؤں
اپنے حجرے دے دروازے تے آیا گھنٹیاں دا مضمون ہے کچھ حصہ چھوڑنا کچھ پڑھدا اپنے حجرے دے بوئے تے آیا دکل باب کیتی قاسم دی اماں دروازہ کھولیا تے منہ وچوں خون آئی جتنے حاضر بیٹھے ہو میری گواہی دینا اتنی تیز اقبال ظاہر آئی اتنی تیز اکھاں چو خون آئی کنائی چو خون آئی منہ چو خون آئی تے ہائی نفیس ہائی امیر کچھ بندے اجے رو نہیں سکے شاید امیر ہیں بندیاں نو یہ نہیں پتہ لگا میں حسن امیر دی گل کر رہے ہیں اگر تو عزادار ہیں تو میرا جملہ سنی مسیب میری پنی ہوئی خیرات ہے اگر تو میرا ساتھ دے سے گلی ہے چرس ہے امام حسین علیہ السلام دی قسم ہے ٹھڈا صاحب ہر کے پیادن قاسم دی ماں من بستر بنا دے بستر تے لیٹن ہر لمحے تے بعد آدھے ہائے اماں ہائے اماں جگر دے ٹکڑے کپی کپی کے باہر پہ آدھن لمحے بعد کا سر پہ آدھن پانی دے پانی ایک ایک گھٹ ایک لمحے بعد پانی پی رہے ہیں وہ جیڑا پانی پیندن وہ خون بن کے نکلتا ہے قاسم دی اماں جا میری بہنوں اطلاع دے اماں دے باغ تے لٹ پہ گئی ہے بی بی دی تُسی منگ دے ہو پانی میں جاواں پانی کون پلے سی قاسم میں نے کھڑا جی بابا بھنجنا پھوپھیاں نو دس کیا رو کے پہ دے بابا میں کدے موت دی اطلاع دیتی ہے جتنا ہوئے دعویٰ زیادہ کری سونا میں کدے موت دی اطلاع دیتی میں نے کیویں پتا موت دی اطلاع کیویں دیویں دی ہے فرمایا اپنے جیندیاں پتر نو یتیم بنا کے شاباش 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 جڑے سمجھ گئے ہو ہن تے منگن دا ویلے میں تیرے انتظار تے کرایا ہی نہیں یار میں تیرے تو آپ جلدی اچھا میں سفر کرنا ہے غازی دے کٹے بازوان دی قسم ہے گربان چاکی تیس آستینہ پھر طیب الٹیاں سارے مٹی پا کے اپنے جیندیاں یتیم بنا کے پیادن وانج میں تین دسن دی لوڑ نہ پوسی سرکار قاسم آ کے اتھے بے گئے علی دیاں دھیاں دا معمول ہے نماز فجر تو بعد جیڑا سوالی دروازے تے آ کے منگے علی دی دھی عطا کرے قاسم ہولے ہولے پہ روندہ ہے کوئی ہووے جیڑا اطلاع دے وے میرے بابے نو زہر مل گئی ہے کھڑے ہو بیٹھے ہو میں تیری شکل نام ہی ویکھن تے مولا ویکھ رہے ہیں اتنی ہائے کری یا رومن علی شکل بنا لیں جو علی دیاں دھیاں راضی ہو جان بی بی فضا لنگ دیاں کن تے آواز کرنا تے آئی ہے جو کوئی بوئے تے پیرون دے اندروں کھلو کے سین پیا دیئے سوالی تھوڑی دیر ٹھہر جا ہونے علی دی دھی نماز پڑھ کے مسلح تو اٹھی سی سب تو پہلے تین لے دے سانجو منگیں گا پھر تھوڑا جا وین بلند ہو گیا تے سین فضا سوچیا دروازہ کھول کے حقل ماراں تے آکھاں سوالی تھوڑی دیر بعد آ جاویں تیری سفارش میں کرانگی دروازہ کھولیا تے بی بی فضا انجا کیا سوالی سر چاہ کے پیدا دادی میں سوالی نہیں عقل مار کے پیا دی اللہ جا میرے قاسم دے یتیم علی حالت کیوں بڑھائی دے دادی میرے بابے نو زہر مل گئی ہے اللہ علیہ رو نہ رو تیری اپنی مرضی زندگی دا نہیں پتا میرا ساتھ میں زہر دا نام ہے فضا دروازے تے جھان پئی ہے علی دی دھی عقل مار کے دی اپنا برکا پائیا میرا چاہیا میری اماں دے باغ تے لوٹی پہ گئی ہے آیا ہی نہیں وہ بندہ جڑا ہاتھ رکھ دے ماتم نہ کرے علی دیاں دھیاں دوڑیاں جدوں علی دیاں دھیاں حسن دے حجرے تو تھوڑا دورن ستویں الٹی خون دی آئی ہے عقل مار کے پیادن قاسم دی ماں میریاں بہناں گئیاں جگر دے ٹکڑے لکا عقل مار کے پیادی بھر جائی نہ لکا میں ہتھاں تے چلے سا سر تے ماتم دا برسا سر تے ماتم دا برسا آدھی بھر جائی نہ لکا میں ہتھاں تے جلے سا ہلکے دے ماتمی نال میری گلے آیا ہی نہیں یہ بندہ جڑا ہاتھ رکھ دے ماتم نہ کرے ہلکے دے ماتمی ساتھ دے ناوے لیا قرآن میں سر تے
رکھ لینا بہنا کول بیٹھیاں بھیرا آ گئے کدے تے وسدیاں کدوں حنفی آئے کدوں محمد کدوں عباس آئے غازی دوڑے مدینے دی نگری ہلی ہے حسین بھیرا نو کول بٹھائے آؤ میں تینے ایک جملہ سنا گا جدو گھر دا وڈا ٹردہ ہوئے ہمیشہ چھوٹے بھیراواں نو بہنا نو پارتا دے دے ان بہنا بیٹھیاں ان بھیرا پیروں دے عقل مار کے دن آلیہ ہاتھ بدھا آلیہ سین ہاتھ بدھایا حسین دا ہاتھ چاہ کے آلیہ دے ہاتھ تیرا کے دن میرے حسین دی پارت ہو گیا بی بی آدیا بہنا دیا پارتا بھیرا منو دین بھیرا دی پارت بہن نو کیوں دینا عقل مار کے دن تا پیا دینا اما دیا حسین نو پیاس بڑی لگ دی ہے شاباش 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 میرا حسین پانی منگے پانی تم پلا میں تھوڑا جا میرا بھائی ساتھ اور دے میں غازی دی قسمیں نکری چو آواز ہے آج پتہ لگے غازی بیگانی ماں دا پتر ہے کہ تو سا کر لیا تے میں اگلا لفظہ کھام مائے وین کیوں کی تائی بی بی آدھی ہر کہیں دی پارے دیتی ہے میرے عباس دی پارے تھی نہیں دیتی ہے کتھے میرا غازی دروازے تے کھڑے سید عقل مار کے دے غازی اندر غازی دے اندر کی میں آوا بی بی دے وال کھلے او میں کی میں برداشت کر رہا او دے سر تے چادر شاباش حوصلہ سید حوصلہ سید حوصلہ حوصلہ زیادہ تو زیادہ 2 منٹ میرے پاس میں ایک میری نوکری قبول فرمانا آ گیا غازی عباس دا سر جھکیا ہے عقل مار کے پیدن عباس آج میرا دل لے میں تینو ایک پارت دے ہاں میرا مولا دیو پارت فرمایا علی دیاں دھیاں اپنے چادران دے لڑ بدھاؤ علی دیاں دھیاں بدھائے نا بھیڑا دے چادران دے لڑ نپ کے عباس دے ہاتھ تے رکھے نا عقل مار کے دن غازی اے ہاشمیاں دی زندگی تو پیارے ہائے یہ سارے بھیراواں تو پیارے میرے بہناں دے برکیاں دی پارت ہوئی جڑے سکے بھیراؤ مجلس جڑے سکے بھیراؤ ہاتھ کھڑا کرو جڑے سکے بھیراؤ ہاتھ کھڑا کرو کوئی نہ روے تسی اس جملے تے ماتم کر لینا او آج دی رات دی قسم بھیرا دی جھولی اچ بھیرا مر گیا بھیرا دا روح پرواز کر گئے بھیرا میہ چاہے بازار چاہے ایک عورت دیئے میں دفن نہ عمر دے سا سیدہ دے بھیرا میرا نانا میرا میں دفن کرے سا غازی گھر دے پاسے دوڑیا عباس دے ولڑ تو پہلے 70 تیر حسن دے میہ دے جا لگ چکا چلو سارے شامل ہو تے میں ان کر کے آکھا تے کو وطن تے خبر نصیب ہوئی نالے نانے پاک دسایا تیری میت تے رشتہ میرے نیڑے لے آؤ میرے نیڑے میں بین کرا سارے آنکھوں تے کو وطن تے خبر نصیب ہوئی نالے نانے پاک دسایا تیری میت تے رشتہ آئے بودارا نالے سجنا آیا دفنایا ارمان نہ بھلسی پیو سگرا دا بی بی زہرا دا سرمایا ریا ترے دی گلدہ ماتم حسین اچھا سارے وین کر لیں اچھا سارے ایک باری مستورات لے جاؤ جنازے جندی لاش چو بہنا تیر کجے میں پیادہ مل زہر گئی میرے مولانو گئی جگر حسن دا کھائے ہاتھ رکھ دیوا مل زہر گئی ماتم حسین اچھا بابا میں پڑھ دینا اچھا بابا میں پڑھ دینا سارے سر پہ ہاتھ رکھو سر پہ سارے آنکھوں تینوں وطن تے خبر نصیب ہوئی نالے نانے پاک دسایا تیری میت تے رشتہ Utoğdan